بسم اللہ الرحمن الرحیم والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورۃ الاحزاب دی ایک آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا، او لوگ جنہاں نے ایمان والے مرداں نو اور ایمان والیاں عورتاں نال انج دا سلوک کیتا ہے جس سلوک دی وجہ تی انہاں نو تکلیف پہنچی ہے، بغیر ما اکتسبوا، حالانکہ ایمان والے مرداں نے اور ایمان والیاں عورتاں نے ایسا کوئی کام نہیں کیتا جس دی وجہ تی انہاں نو اذیت اور تکلیف دیتی جائے۔ رب فرماندا ہے جنہاں تکلیف دیتی ہے انہاں اپنے واسطے کی کچھ انجام دے طور تے نامہ اعمال دے اندر جمع کروا لیا ہے۔ فقد احتملوا بہتانا واثما مبینا، انہاں لوکاں نے بہتان اور کھلے گناہ دا بوجھ اٹھا لیا ہے اور اپنے آپ نو بہتان دی جڑی سزا ہے اور کھلے گناہ دے عذاب دا حقدار ٹھہرا لیا ہے۔ یعنی مومن مرد اور مومنہ عورت نو تکلیف دینا یہ بہت بڑا جرم ہے۔ اس حوالے نال مفسرین نے اس آیہ کریمہ دی تفسیر کردیاں فرمایا کہ اذیت دو قسماں دی ہوندی ہے، تکلیف دو قسم دی ہے۔ ایک کہ تسی کسے بندے دے بدن نو جسم نو تکلیف دو، انہوں بلا وجہ مارو، او دے جسم دے کسے حصے نو کٹ دیو، اے وے جسم نو تکلیف دینا۔ دوسری تکلیف ہے تسی بظاہر او دے جسم نو تکلیف کوئی نہیں دیتی، او دے دل نو تکلیف پہنچائیے، کوئی ایسا کلمہ بول دیتا جے جدی وجہ تی او دا دل دکھیا ہے، او دے تے کوئی ایسا الزام لگا دیتا جے جس دا کوئی سر پیر نہیں سی، او دے دل نو تکلیف پہنچی ہے۔ یعنی بندہ مسلمان دے دل نو یا بدن نو تکلیف پہنچانا اے سارے دا سارا حرام اور ناجائز ہے، گناہ کبیرہ ہے۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت ہے، اس حدیث پاک نو امام ابو داود سلیمان بن اشعث سجستانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی کتاب سنن ابو داود دے اندر کتاب الادب دے اندر ایک باب دا عنوان رکھیا ہے باب فی الغیباتی۔ اس دے اندر حدیث پاک اپنی سند دے نال حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں کو روایت کیتی ہے، فرماندے نے کہ پیارے آقا رسول اللہ حضور جانے جانا خاتم النبیین رحمت للعالمین شفیع المذنبین صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نے ارشاد فرمایا ہے لما اورج بی مررت بقوم لہم اظفار من نحاس یخمشون وجوہہم وصدورہم، کہ جس وقت منو معراج کروائی گئی
آسماناں دی جنت دی سیر کروائی گئی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا گزر کچھ ایسیاں لوکاں تو بھی ہویا سی جڑے انہاں دے ناخن نے وہ تانبے دے ہو گئے سن، جنہاں دے ناخن تانبے دے بن گئے سن، تے او انہاں ناخناں نال کردے کی سن؟ اپنے چہریاں نو اور اپنے سینیاں نو نوچدے سن، چھلدے سن۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے فقلت من ہؤلاء یا جبرائیل، میں حضرت جبرائیل امین نو پوچھیا اے کون لوگ نے جڑے اپنے چہریاں نو اپنے سینیاں نو تانبے دے بنے ہوئے ناخناں نال نوچ رہے نے؟ حضرت سیدنا جبرائیل امین علیہ الصلوۃ والسلام نے جواب وچ مینوں عرض کیتا ہؤلاء الذین یاکلون لحوم الناس، اے او لوگ نے جڑے لوکاں دا گوشت کھاندے سن۔ مطلب یہ نہیں کہ انہاں دے جسم دا گوشت کھاندے سن، انہاں دی غیبت کردے سی۔ اور وَيَقَعُونَ فِي أَعْرَاضِهِمْ، اور اے لوکاں دی عزتاں نو پامال کردے سی، برباد کردے سی، انہاں دیاں عزتاں تار تار کردے ہے، انہاں دی عزت برقرار نہیں رہن دیندے سن۔ اس حدیث پاک وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے غیبت کرنے والے شخص دی سزا اور مسلمان نو تکلیف پہنچانے والے دی عزت پامال کرنے والے دی سزا بیان فرمائی ہے کہ ایسے لوگ جہنم دے اندر تانبے دے ناخناں نال اپنے چہرے اور سینے نوچن دے۔ لہٰذا کسی بھی بندہ مسلمان دی غیبت، بہتان، چگلی اور کوئی بھی ایسا طریقہ جہدے نال او دی عزت پامال ہوندی ہوئے اس تو بچنا واجب ضروری ہے، وگرنہ انجام وہی ہوئے گا جڑا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بیان فرما دیتا ہے۔ المختصر، تکلیف دینا بندہ مومن نو اے جرم ہے، اور بندہ مومن نو تکلیف تو بچا کے رکھنا ایک کامل مسلمان دی نشانی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مختصر جملہ ارشاد فرما کے کامل مسلمان دی نشانی بیان فرمائی، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، کامل مسلمان اوے جس دی زبان اور جس دے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ رہن۔ ہاتھ تو جنہ محفوظ رہنا ہے گویا کہ انہوں نے بدنی تکلیف نہیں دے رہا، جسم دی تکلیف نہیں دے رہا۔ مثلا کسی نو بلا وجہ مارنا یہ ہاتھ نال ہی ہوندہ ہے نا، اور کسی نو ستانا، تنگ کرنا، او دے تے بہتان لانا، او دی غیبت کرنا، او برا بلا کہنا، یہ زبان نال ہوندہ ہے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پہلے ہی فرما دیتا سی کہ کامل مسلمان ہوئے جدی زبان نال بھی اور جدے ہاتھ نال بھی دوسرے مسلمان محفوظ رہن۔ اے پھر سانو سوچنا پئے گا کہ اسی کامل مسلمان وچ ہیں واں یا نہیں ہے۔ اگر اسی کامل مسلمان وچ ہیں واں تو پھر اے دیکھنا پئے گا ساڈی زبان نال، ساڈے ہاتھ نال کسی نو تکلیف تے نہیں پہنچ رہی۔ اگر ساڈی زبان یا ساڈے ہاتھ نال کسی نو تکلیف پہنچ رہی ہے تو اسی پھر کامل مسلمان نہیں۔ اللہ تبارک و تعالی سانو ہر قسم دی باطنی بیماری تو اپنی حفظ و امان عطا فرمائے، اور ہر قسم دے خیر نو ساڈے واسطے قبول فرمائے، اور شر بلا نو ہمیشہ واسطے دور فرمائے۔ دین اسلام دا فہم نصیب فرمائے، اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے، دین اسلام تے ثابت قدمی نصیب فرمائے، اور خاتمہ بالخیر فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔